پہلے وی ملاقاتاں کافی رہیاں، پر اج جیہڑی نشست تہاڈے نال ہوئی اے، میں بہت کجھ سکھ کے جا رہیا تہاڈے کولوں ذاتی طور تے۔ مہربانی۔ اک عاجز انسان، اک اچھا آدم، اک اچھا موٹیویشنل سپیکر پنجاب دی دھرتی تے، اور اقبال دے شاہین دے وچ جیہڑا اک اقبال دی صورت دے وچ اوہ ماشاءاللہ۔ اور اسے طرز دے نال اک ہور کویسچن تہاڈے نال میں کراں گا۔ ضرور۔ کہ اک اللہ واسطے بغض حسد اے، اوہ جان بجھ کے کسے دے نقصان کروانے پچھے آلہ کار بننا اور اوہنوں تکلیف دینی، نہ چاہندیاں ہویاں وی اوہدے روڑے رستے دے وچ اٹکانے، اوہناں لوکاں دے بارے تہاڈا کی خیال اے؟ بابا جی اشفاق رحمت اللہ علیہ فرماندے نیں کہ جیہڑا اللہ پاک دی تقسیم دے نال اختلاف رکھدا اے، جی، اسے چیز دا ناں حسد اے۔ بے شک۔ اللہ نے تہانوں فارچونر دتی اے، جی۔ دو دے، چار دے، V8 دتی اے، اللہ بہتیاں دے۔ ہن دتیاں اوہ اللہ نے، تساں میرے کولوں کھوہیاں نیں؟ بے شک۔ اللہ دتیاں نا۔ بالکل۔ جے میں ہن تہاڈی اس V8 توں، فارچونر توں، ڈیرے توں، تہاڈے منصب توں، عہدے توں، تہاڈی عزت توں میں سڑاں، تے میں جاہل ہاں۔ جاہل۔ میں کم عقل ہاں، بیوقوف۔ بالکل، بالکل۔ تے جیہڑا جاہل اے، کم عقل اے، بیوقوف اے، اوہدے نال بحث کرن والا وی بیوقوف ہی اے۔ بے شک۔ جیہڑا ہے ہی بیوقوف ہوندا اے۔ بالکل، بالکل ایسی بات ہے۔ اوہدے نال بحث کر۔ ہن مثال طور تے اک روڈ اے، روڈ دے اتے مجھ آ گئی اے۔ جی۔ مجھ دے سنگ بڑے بڑے وڈے نیں، کن بڑے بڑے وڈے نیں۔ تسی گڈی لے کے آئے او، تسی گڈی اپنے دھیان سڑک دے اتے ٹھیک چلا رہے او۔ ہن اوہ مجھ اگے کھلو رہی، تساں ہارن دتا اے۔ جی۔ مجھ اگوں پراں نہیں ہوئی، سائیڈ تے نہیں ہوئی۔ تسی گڈی چوں اتر کے تے مجھ نوں آہندے او، ہاں، ایڈی وڈی اے توں، ایڈا بڑا سر اے تیرا، ایڈے ایڈے لمے تیرے کن، تینوں میرا ہارن نہیں سنیا جاندا۔ بالکل۔ کوئی ہور بندہ ویکھن والا، کوئی سیانا کولوں دی گزریا تے اوہنے آکھنا، رانا صاحب، اوہ تے ڈنگر اے۔ تے ڈنگر نال تسی۔ گھمن صاحب۔ بالکل جناب۔ گھمن صاحب، اوہ تے کی ڈنگر اے۔ کینوں پئے سمجھاندے؟ بہت اعلیٰ، بہت اعلیٰ جناب، بہت اعلیٰ۔ سنڈے کے بین بجان، مجھ اگے اوہنوں پئے سمجھاندے۔ سو جیہڑے حسد کردے نیں یا جیہڑے، میرا مطلب اے، بلا وجہ، بلا وجہ، جی۔ بغیر کسے وجہ توں، بغیر ریزن توں، بغیر کسے شک توں، اوہ اللہ دی تقسیم دے نال اختلاف رکھدے نیں، اوہناں نال جھگڑنا نہیں چاہیدا، اوہناں نال بحث نہیں کرنی چاہیدی۔ بالکل۔ اور قرآن دا ایہہ فیصلہ اے کہ جتھے جاہل تہاڈے نال بحث کرے، تسی اگوں خاموش ہو جاؤ، جت تہاڈی ہو جائے۔ بے شک، بالکل۔ ورنہ جاہل کولوں تسی جت نہیں سکدے۔ مینوں بزرگاں دا ناں یاد نہیں پیا آؤندا، اوہ فرمایا کردے سن، اک عالم نوں دلیل دے کے تے اوہنوں ہرا سکدے او، لیکن اک جاہل نوں 1000 دلیلاں دے کے وی جاہل نوں نہیں ہرا سکدے۔ سو جیہڑا حسد کردا اے بلا وجہ، اللہ دی تقسیم نال، اللہ دی عنایت نال، اللہ دی مہربانی دے نال حسد کردا اے، اوہدے نال جھگڑو نہیں، اوہدے نوں کنارہ کر دیو، اپنی عزت محفوظ رکھو۔ بالکل۔ میرا تے ناقص علم، میری کم عقلی دے مطابق جو میرے خیال دے وچ سی۔ بالکل، ویری گڈ۔